یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم پڑھو صلوات آل نبی تے بابا صلی اللہ محمد وآل محمد مریض مومنین دی شفا مرحوم مومنین دی مغفرت شہدائے ملت دے بلندی درجات ذکر پاک دے جملہ حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم حضرت ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام زمن علیہ السلام دی سلامتی خوشنودی اور وارث پاک دے ظہور پاک تاجیل دی خاطر بھی زبان معطر کرو صلوات اچھی اللہم بسم اللہ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم میرے نہایت ہی واجب القدر واجب الاحترام عزت معاب میرے وطن دے سادات غیر سادات بادشاہ جی ایک خاص موضوع دے تحت نماز اصول پڑھندہ میرے تے حکم ہے تو میں اسے ضمن چند گزارشات اپنے وطن والیاں دی سماعتاں دے حوالے کر کے نماز اصول دی رکعتاں دی تکمیل کرنے لگا ثابت ستم کی فوج پہ الزام کر دیا میں بسم اللہ کراں صبحتوں مجلس پاک شروع بہت بڑے بڑے مولد مداح خان اپنے اپنے حصے دی نماز اصول جناب دے سامنے تلاوت فرما گئے گھر وطنے ٹکے دی اوقات نہیں ذکر حسین دی مہربانی نال میں اس پاک منبر تے اللہ دی کائنات دے وڈے کریم دی کریمی نال میں تھوڑے سامنے موجود ہاں میں کوشش کردہ جو اج دے دن دی پوری نماز اصول دا سجدہ شکر میں ایسے ہی ادا کراں جیسے نمازی نماز شب دے بعد سجدہ شکر ادا جس پاک مخدومہ دے میں نام دی مجلس پڑھنی ہے جو سمجھ پہلی سطر تے ہی بادشاہ جی ہر بندہ گئے ہو سی جو ماہ رجب دے درمیانی ایام گزرن اے ایام منصوب فاتح شام بی بی دے نام دے تو میں بی بی دی عزت پڑھ کے پھر دکھ دی سطر پڑھنی ہے ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا جیو میرا وطن سلامت رہو پاک مخدومہ دی جرت پڑھن لگا ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا بی بی نے تخت شام کو نیلام کر دیا حیدری یا علی علیہ السلام 4 سطرہ مزید اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید انہوں تخت دمان آئی نا انتقام تے ویکھو اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا بی بی نے تخت شام کو نیلام کر دیا اور اس لافتہ کی بیٹی نے دربار شام میں بی بی شام گئے کیوں یزید تو بدلہ لمن حسینیت دے نقصان دا انتقام بابا جی پرچم حسین سر بلند یزیدیت دا غرور خاکچ ملاونا اب بدلہ بھی لمنے تے تلوار بھی نہیں اٹھاونی آؤ جی قاسم بھائی آؤ جی خوش نصیبی جو مجلس پاک حسین بادشاہ دے ذاکر
ازادار سید فقیر مزید محتاط ہو کے پڑھنا پوسی. تلوار لوہے والی اٹھا کے جنگ کرنی نہیں، چونکہ جس شریعت دی حفاظت واسطے بی بی شام گئن وہ شریعت پردے دار نو میدان چاون دی اجازت نہیں دین دی. لڑائی دا بیٹا امر کوئی نہیں، بی بی تلوار اٹھا نہیں سکتی، محافظہ شریعت ہے، انتقام بھی لگنا ہے، یزید نو ویرون ختم ہی کرنا ہے. کیا کمال ہے انتقام دی اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. ہاں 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 کیا کہنے یا علی علیہ السلام، یا علی علیہ السلام، بڑی مہربانی. اس لا فتح چوتھی سطر، اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. تے مارے انجے خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑے میں اتارا یزید کو. میں بسم اللہ کرا با جماعت تائید حق ہاتھ علم دی شبیہ و حیدری آگے. بڑی مہربانی. اچھا آگے بادشاہ مسدس، میں 6-17 نہیں پڑھن لگا، میں صرف 4 پڑھ کے قاسم بھائی میں مکاون لگا. بات تقاضہ یزید کیا ہے؟ بیعت. اس بیعت منگی آئی تے مالک انکار بیعت قیام کیتا. اب اس قیام دے حصے دو آنے، کربلا ایک شام. کربلا انکار بیعت دے سامنے سر بلند رکھنا، سجدے میں سر کٹا لیا، نیزے پہ سر بلند. برادہ حصہ سجدے میں سر کٹا لیا، نیزے پہ سر بلند. اقرار بھی کمال ہے، انکار بھی کمال. ہاں سلامت رہو بھائی، جیو میرا وطن کروڑ سلام ہے. میں صحیح صاحب میں سمجھائی وے میرا وطن سارا دن جو ایڈے وڈے وڈے مداح پڑھ دے رہے تے بدن دا تھک جانا فطرت ہے، فطری تقاضا نا. بندے دا جسم تھکے پیا شالا عقیدہ تے ایمان نہ تھکے. تے اے بھی نہیں آکھنا بھی تواڈی تھکان منافق دے گھر وانج پوسی. اس پاک ذکر دی تھکان دا منافق دے گھر کوئی کام نہیں. یہ بندے دے نال ونجے گناہ دی مغفرت دا وسیلہ بن دیئے. ہاں اتنا ضرور آتا چاچا جی بھئی احساس ہے نا جیڑا بدن تھکاوٹ دا او ہن مک جاسی. کربلا علیہ حصہ امام حسین تمام کیتا، یعنی 2 محاذن کربلا بادشاہ حسین فتح کی تھی، فاتح کربلا دی گواہی نال، شہزادہ علی اصغر دی گواہی نال. شام فتح کرنی ہے عالیہ. اب کربلا تے شام دا نتیجہ، کربلا حسین یزید دے سامنے نہ جھک کے بلند رہ کے انکار دا کمال دسیا. پھر یزیدیت نو ختم کر کے بیعت تے سرخ کانٹا لاون واسطے. اس دے بعد بیعت دا نا آج تک کسے اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد، بندے کو مل گیا ہے خدا کربلا دے بعد. کوئی یزید اے جیا زمانے تے گول دے او بیعت دا نا تا چاوے ذرا کربلا دے بعد. جیندے رہو یا علی. میں 5 منٹ توڑے لین بابا جی 2:17 پڑھن جی. بسم اللہ. اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد، بندے کو مل گیا ہے خدا کربلا دے بعد. کوئی یزید اے جیا زمانے تے گول دے ہو بیعت دا نا تا چاوے ذرا کربلا دے بعد. بڑی مہربانی دیو یا علی علیہ السلام. بڑی مہربانی قبلہ مالک سلامت رکھیں. نتیجہ عرض کراں کربلا دا محاذ حسین مکایا تے شام اچ اس محاذ دی فتح دا پرچم. کسی بھی ملک نو مفتوح اس وقت سمجھا ویندے جدا او دے محل تے. پاکستان اگر ہندوستان نو فتح کرے تو ہندوستان دے صدارتی محل تے پاکستان دا جھنڈا لگ منجے. اے دا مطلب ہے ہون اے ملک پاکستان دی فوج دے پیران تلے. لشکر کیسا ہے؟ اگر مصائب نہ سمجھو فضائل سمجھو تو میں
خطیب اعظم دا جملہ پڑھن لگا، میرے بر صغیر دا، پاکستان، ہندوستان، ایشیا دا ایسا نام پھر خطابت اچ نہیں آیا، سرکار علامہ اظہر حسن زیدی۔ او آدھیان بی بی دی جرت ویکھو، جدہ امام حسین علیہ السلام آخری سلام کر کے ٹرن لگن، جرت، مصائب نہیں، جرت، تے سرکار فرمائے میں جا رہا میرا کم تکمیل دے قریب ہے، تساں جانو تے شام جانے۔ بی بی فرمایا پھر حسین اگر میری جرت ویکھنی آئی تو یزید دی حکومت سب تو وڈی حکومت ہے، اس وقت دنیا دی سب تو وڈی حکومت دے دارالحکومت تے حملہ کرن والی فوج تے ذرا نگاہ کر۔ ہاں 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 بھائی جیڑی مستوراں تے بچیاں دا لشکر لے کے دنیا دی سب تو بڑی حکومت دے دارالحکومت تے حملہ کرے، اس نو علی دی سدے دن۔ کربلا دا محاذ مکہ حسین تے فتح دا پرچم لا کے اس فتح تے مہر ثابت بی بی کیویں کیتی؟ بیعت کا ذکر، سار اٹھاونا، بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے، بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے۔ اللہ اکبر، بڑی مہربانی۔ دنیا تے آمد ہے مخدومہ دی، اے حصہ میری مرضی نہ لائی، مصائب تو آڈی مرضی نہ۔ پھر پاک مخدومہ دی آمد یکم شعبان 5 ہجری یا 6 ہجری، پاک مخدومہ دی پاک جھولی اچ اپنے علو کوشش کر کے مرشد ادب پڑھن دے باوجود بھائی جان ویرن میں نے آج تک اس خانوادہ دے شایان شان لفظ لدہ ہی کوئی نہیں، گھبرائے تو نہیں بیٹھے، کسے زبان اتنا کمال لفظ کوئی نہیں جیڑا میں مالکان دے متعلق استعمال کرا، چونکہ اے لفظاں دی تخلیق تو بھی پہلے ہم، پھر اسی ناقص ہاں ایک کام میں لیں، ناقص جتنی بھی کوشش کرے اسے نقص رہنے، تو آڑے تم مالکان تو معافی منگے۔ یکم شعبان المعظم، چلو انجنہ پڑھ دیئے، اسمت دا قرآن، نبوت دے برج تم، عفت دے رحلچ منتقل ہویا، بھٹی دنیا تے آئی، نبوت تک اطلاع پہنچی، لفظ آکھنے جی تے اے بھائی جان کم از کم ایک واری سارے مجمع دی زیارت دی کوشش کرنی ہے، کہیں وصول کیتا ہے، نبی تک اطلاع پہنچی، تواڈی رحمت دے گھر رحمت آئی۔ بابا جی بہت شکریہ، مرشد بڑی مہربانی۔ بھائی شریعت رسول ہے نا، وارث شریعت دا حکم ہے ان البنت الرحمہ، بیٹی باپ کے لیے رحمت، تو مخدومہ عالمیان صدیقہ کبریٰ مصطفیٰ واسطے رحمت، تے نبی دی رحمت دی جھولی چلی دی رحمت آ گئی، بڑی مہربانی۔ اللہ دے نبی علی امیر المومنین تے جنت تے 2 شہزادے لے کے پاک گھر چائے، سینے دے دروازے تے قرآن پڑھ کے بابا جی وہڑے چاہ کے نگاہ عرش والے پاسے مرکوز کر کے فرمایا میرا اللہ توان بھی مبارک، تواڈے دین نو بھی مبارک۔ وہ آ گئی جدے بعد تواڈی توحید، میری رسالت، علی دی ولایت اور دین نو کوئی خطرہ نہیں۔ پاک مخدومہ دنیا تے ہتھاں تو اٹھا کے قرآن عفت نو رحل نبوت یعنی مصطفیٰ دے ہتھاں تے بھیجیا، بابا بسم اللہ دین نو دعا کرو، یا علی تسا دی دا نام رکھو، سیر چکا کر کے دن میں کتنی دفعہ کہے میں رسول دا غلام، میں کدی نبی تو سبقت نہیں کردہ، انہاں دے ہوندے میں نہ رہی رکھنا، بھئی سار اٹھاونا، نبی آکھے پھر تسا میرے تو قدم نہیں ودین دیتے، میں اللہ دا انتظار کردہ۔ شکریہ، جب تک امر توحید نہ اسی میں نہ نہیں رکھنا۔ تھوڑی دیر دے انتظار دے بعد اللہ دا امر لے کے فرشتہ آ گیا، میرا حبیب اللہ پیادہ نے اس دیدہ ہور نہ رکھن دی ضرورت ہی کوئی نہیں، یہ ہے باپ کی زینت، زین اب باپ کی زینت۔ ایک حدیث ہے قبلہ بابا جی حجت فرما رہے ہیں، سار اٹھاونا،
حجت فرما رہے ہیں زمین دی زینت زمین دے سارے مرد پردے دار گھر دی زینت سار اٹھاؤ بھجن نتیجہ ویکھو حجت فرما رہے ہیں زمین دی زینت مرد تے اللہ دی کائنات دی سارے مرداں دی زینت میرا دادا علی کتنی عزت کتنا فضائل میں بی بی دا پڑھا مرد زمین دی زینت علی سارے مرداں دی زینت تے اے دھیو کی علی جائے پیو دی زینت بڑی مہربانی بندے دا پتر نہ ہوئے جھولی اولاد نرینہ نہ ہی ہوئے بیٹے اللہ عطا نہ کیتے ہوئے تے ویرن ہومن صرف بھائی جان دھیاں بزرگ بیٹھے ہو تے صبر شکر کر کے بندے آدن اللہ دے چھوڑے تو دی مرضی نہیں تا اے جڑی میری یہ دھی ہے نا دھی نہیں میرا پتر ہے جس دا پتر کوئی نہ ہوئے وہ آکھے دھی میرا پتر ہے تو بات اور ہے تے جہندے جنت دے سردار پتر ہو میں تے او علی سر تے پیار کر کے آکھے دھی نہیں میرا علی ہے شالا تھوڑا بھلا ہوئے بھائی میں صدقے ہو جاواں اے بات اور ہے پھر علی بن کے وکھایا سارا دن تھکامنا مقصد نہیں میں اتھائیں دعا منگ چھوڑا نا سیدزادہ مجتبہ جی میں اتھائیں دعا منگ چھوڑا تو سرو بھی لیا فضائل عبادت بھی کر لی مجلس پوری ہے مگر انہوں دا حکم ہے بی بی دے نام دے ایامن شہادت پڑھ پہلا تو میرا وطن تے سوال ہے ایک شہادت دی پڑھیں دی ہے جیڑا شہید ایک واری ہوئے بادشاہ جتنی دفعہ ایک شہادت اس دی پڑھی ویندی ہے جن دی شہادت ہوئے ایک کتھو شہید ہومن لگی جن دے لقبین محرومت المسرت تے ام المصائب جن زندگی خوشی نہیں ڈٹھی تے کائنات دے کل مصائب جی دی ملکیت قتل شروع کتھوں ہوئے اختر چنیوٹی مرحوم دے نوے دشیرے وہ فرمائیں دن لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو لاشوں کو جیو پہ لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سادانیاں تو گھر سے نکلتے ہی مر گئی مرحبا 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 جی سید نوکری ہے لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سادانیاں تو گھر سے نکلتے ہی مر گئیں اللہ اس ویلے دا صدقہ لڑدے آنسوں سب تو بڑی دعا کرن لگا میرا اللہ زخمی پیرا نال علی دی دھی دے بازاری ٹرن دا صدقہ انہاں رومن والے انہوں اگلے سال دی اس تاریخ تو پہلے شام دی زواری کرا وڈی دعا تے اگلی کرن لگا ہائے کرنا توڑی ہائے دعا شمار اسی منگا وڈی دعا میرا اللہ انہاں رزق کتنا دے میں جدہ شام منجن تک کلہ کوئی نہ ہوئے یا ماں نال ہوئے یا بہن ہوئے یا دھی ہوئے وقت گھر دی غیرت نال لے کے گزرے نو سبزار چون جتھو سجاد علی دیا دھیاں نال مرحبا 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 اجرکم اللہ اجرکم من السیدہ جڑا آج موضوع میرے ذمہ نا بابا جی جی بالکل بھائی آکے مکمل جڑا آج مضمون پڑھن لگا پاکستان دے ذاکران چو اتنا کسے ہی نہیں پڑھیا جتنا میں پڑھے ہے میں نے ایک ولی سید حکم دیتا ہی برا دی شہادت ایک واری پڑھی ہوئے بہن دی دو واری پڑھی ہوئے کیوں برا دا محاذ سوکھا ہی بہن دا اوکھا ہی براج دے محاذ تے مردان دی جنگ مردان نہ لائی
بہن دے محاذ تے پردے داراں دی جنگ بے غیرتاں نال آئی نالے اے شام نہ ونیا لوگ حسین دا قتل جنگل دا قتل بنا چھوڑے میں عقیدتاً سید احترام اس بی بی دا دکھ بہت زیادہ پڑے بھائی حکم دیتا ہے مکمل ہی پڑھن لگا پھر پیاداں اللہ تین دیاں سمیت شام لے ونجے میں گھنی نہیں سکتا میرے تے بہن برا کتنی واری مہربانی کی میں کتنی دفعہ شام دا زوارا علی زین العابدین دا دکھ سمجھو سے لے آندے جدہ بندہ بازار شام وچ گزرے تے کانڈ پیچھے بہن ہوئے نا بھائی پھر تو یا شام گئے نہیں یہ تو ان کسی آج بھی شریف مرد چٹے دن نو شام دے بازاری چو سیر چاہ کے نہیں لگ سکتا تو آڈے ڈر تو نا یقین کرے آئے بابا جی ازاداران دے نرم دل دے ڈر تو 2-4% مسائب کوئی نہیں پڑھدا سید تا پیران تے ٹور کے گھر جاوے ہی کوئی نہ بھائی پیادن آج شرابی کوئی نہیں معاف کرنا علی زین العابدین کیوں آج شام آگ کے اٹھ کے روندے آن جیڑے بازاری چو علی دیاں لگیاں او شرابیاں تین رقص کرن آلے دا بازار ہے آج بھی نچن والیاں عورتاں تے مرداں دا اس بازار ہے ہجوم ہوندہ ہے اللہ تو ان لے جاوے اکھاں نال ویکھ ہونی بھائی جی جمعے والے دن لے ویندن جدا بازار بند ہوئے تے واتی پورا بازار نہیں گزرن دین دے ہکا ہی گل کر دین تواڈے نال عورتن تے ماحول ٹھیک نہیں میں صدقے ہو جاواں اسے واسطے میں شہادت دا جملہ پڑھن تو پہلے پردے چ کتھائیں نہ کتھائیں میریاں دھیاں بہنا حسین بی بی دے نام دی مجلس میں تواڈی ساریاں تو اجازت لے کے اپنیاں دھیاں بہناں نال گل کرواں اے جیڑا برقع ہے نا سر تے اینوں سنبھال کے رکھنا اس برقعے دی قدر کرنا تواڈے برقعے بچاون واسطے شرابیاں چ او ٹری جہندے 16 بھراواں نو پتہ کوئی نہ ہی ساڈی بہن دا قد کتنا ہے میں صدقے ہو جاواں میں صدقے پھر ایک نہیں شہادت دا جملہ نکھڑ کے بابا جی سنبھال کے سنا واسطے ایک نہیں 2 باری شام گئی میں بیٹا وات پہ آدھا ایک دفعہ نہیں 2 دفعہ شام گئی جھنڈیر مرحوم دا ایک بندے او دے نال تمہید مک سکدی ہے فردوسی پاکستان نظر حسین ارشاد عباسی جھنڈیر لکھے جہندے خطبے دی ملکوت سماوی نہ ہن کر سکدے تفسیر علی ایڈا وڈا عالم آئی جہندے خطبے دی تفسیر عرش دے فرشتے نہ کر سکتے انہاں پھر سوال کیتا ہے کیڑے جرم دے وچ او دی دھی اجڑی تھئی دوجی وار اسیرے او لگن جدہ رول کے پہنچی شام دے باروں جتھے اپنی ہس جاگیرے او فرما گئن مر شرم تو گئی متا لوگ آکھیں اے باغی دی ہمشیرے میراج اس ویلے اتنی عبادت ہاتھ اتھے آسی حسین دی پاک اممہ دا صدقہ اجر پورا ملسی بادشاہ جی شام دے باروں دوجی دفعہ علی دی اے فاتح دا رو بائی بی بی دا قدم آیا تخت بیٹھو یا کتا فنار ہویا دوجی دفعہ نہ بازار ٹوری نہ دربار دا نروار تے حکومت دی طرف حکم آیا وطن تے ٹور جاؤ خون رونے پتر آکے اممہ ہوا دن ٹور ونجو سجاد میرا دل آئی میں شام اچ بھرانو روما اممہ جی میں دل نے رو امام تجان دے ہننا اممہ فضا جی آلیا
اما باغ میری ملکیت ہے. ایک وکھری مجلس بابا جی میں پڑھتا رہنا 60,000 دینار دی چاچے تم منگ کے لئی آئی جاگیر اپنے نام لکھوائی آئی. ملتان شاہ شام سرکار دے دربار تے علامہ ناصر شہید دی مجلس آئی. انہاں دی زندگی اجتماعی سے مضمون چی او لفظ آکھیا 60,000 دینار دی جاگیر. او بندیاں ہمیشہ مجلس ممبر دے سامنے منہ تے ماتم کرے دے اٹھ کھلے. میرے اگے آج تک منظر انہاں میں نہ خیالی رضا جدہ نہیں 60,000 دینار پڑھو نا سمجھایا کرو مت بچے سمجھن روپے یا سکن اے 60,000 تولے سونا تے اچھا رو کیوں نہ کہ آئی کمپیوٹر دے دور وچ گھر وان کے کوئی تا حساب کرے ایک قبر واسطے کیڈی مانگی جاگیر لئی اکبر دی ماں. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ مرحبا مرحبا مرحبا. میں بسم اللہ کراں جی پتران دے شاروں نے جائیاں دے کاج جو من جی آکھاں آرام نال خان جی حوصلے نال آیا میں رومن والے دا کدی راہ نہیں روکیا. آؤ میں کروڑ دفعہ بسم اللہ کراں. مرشد امر ہوئے سادات دا امر ضروری ہے. سید زادے تواڈی اجازت ہوئے تو میں سیداں دی دادی دا قتل پڑھنا ہے. سوکھا کام نہیں بندہ مجمع چ کہنوں آکھے تیری ماں نو کسے مارے آئے. سادات دی غیرت دا مسئلہ ہے. میں بسم اللہ کراں میں تاں سیداں تو اجازت لئیے. مجلس دا کربلا والا ماحول ہے. اللہ بابے دے درجات بلند کرنے براوان دے جوڑ سلامت ہومن بزرگان دے درجات بلند ہومن زبان چسر ہوئے. حسین دے داکرانو دعا کر بھی لئی اپنے حصے دی دعا لینا چاہنا. بی بی فرمایا اس باغ ایک درخت تگر ہادی لکھنوی قلب عباس لکھنوی مقتل کبیر. بابا جی 4 کتاباں تو میں پڑھے جی میں پڑھن لگا. کوئی مننے نہ مننے ادا اپنا نصیب. سین فرمایا جا ویک اما جدہ میں پہلی دفعہ آئی امنا میری سنگت چند سانگاں انہاں تے ہن ویران دے سار اس تگر نو شرین سدین دے آسی اتھائی بنگے شرین ہوئے اے ہون بھی دیگرے ہونے لگا منجے جیڑا صبح سبز آئی ہو دیگر انجو سی. لوگ آدھیں نحوست نہ لایا کرو نحوست نہیں. قلب عباس لکھنوی مجتہدن لکھنو دے انہاں لکھے دیگر دا ٹائم آئی بہن ویدی پئی آئی تے بھرا دا سار شرین نال لٹکایا نے. میں صدقے ہو جاواں میری ہزار زندگی قربان ہو جا. صرف لٹکایا نہیں وہ پیا دن بہناں نو دکھ دیون واسطے سر دا استقبال کیتا نے. ایو جے استقبال کیتا نے جو کٹی ہوئی گردن دا خون شرین دیاں شاخاں تے لگا تے مرجھا گیا. وہ تو اس دیگر تو لے کے معاشر تائیں جتھے بھی یہ درخت ہو سی جدہ سر حسین دے استقبال دا ویلا سی دے پتے مرجھاون لگ ویسے. اما اس تے میرے ویر دا خون لگ گئے. اگر شامیاں او درخت نہیں نہ کٹیا خون کوئی نہیں مٹا سکتا. اما میرا دل ہے میں حسین دا خون ویک کے غریب دا قاتل دے شہر چ ماتم کراں. بابا جی فضا گئے تھوڑی دیر بعد واپس آ لیا. معجزہ عجیب ہے میں نہ سنیں دی. آؤ میرے نال اکھی نال ویکھو. پھر سیدہ تو معافی 3 مرتبہ کوشش کی تھی زمین تو اٹھ نہ سکے. میرے وطن دے شریفوں ویر دے قاتلاں اتنا جگایا تے تھکایا ہی. میں احتراماً احتیاطاً لفظ آگیا جو آپ پہ زمین تو اٹھ نہ سکے. تاریخ پہلی بار ڈٹھا ہے جو ماں سہارا دیتا ہے دھینو تے دھی اٹھ پئی. کچھ قدم بعد 3 سہارے سجے کھبے 2 امام کانڈ پچھے دکھاں دی ماں حضرت فضا. جدہ بی بی درخت دے نیڑے آئے نا روایتاں دے اتے بابا جی ادب دا غلاف چڑھا کے جڑے قبرن ٹر گئے او ذاکری تے احسان کر گئے دلی نہ دکھے دکھ بھی پہنچ جاوے. بزرگ ذاکر کے ایڈی سونی کر کے روایت پڑھ دیا ہر پتے چ خون ہے وچ مسافر غریب دی خوشبو ہے. سفید رنگ دے پرندے نو خون پراں تے لا کے اپنی زبان چا دین ہائے حسین. بڑا وڈا عمل ہے ہانج نہ پئی آندی ہوئے تے ایک واری چاکھیا کرو ہائے حسین.
شاباش آفرین مرحبا اجرکم اللہ. ہاں جو آپ پہ لوڑ پوندی ہے پکھی اپنی زبان چاہ دینا ہائے حسین تڑپ تڑپ کے مر ویندے نے جھٹ تا منظر ویدی رہی. تھوڑی دیر بعد زخمی ہاتھ کربلال ودا کے آدھی ہے پکھی مردے ویندے نہیں بہن جیندی ودی آئی. حسین دسے نا میں کتنا جیونا ہے. میں دو جی دفعہ شام آئی کھلیاں ترائے وینا نال تعارف ہو گیا جیندیاں شام آئیاں دو جیوار آئیاں تے کتنا جیونا ہے. ایک بندہ سمجھ کے ہائے کرے تاوی بابا جی پوری ہے. کوئی ایک بندہ نہ سمجھے میں ملک دے ہر ممبر تے انجی پڑے بلکہ دنیا چینجی پڑے آئے. 4 درختان دے اولے تے لکیا بیٹھا عزیر بن تمیم نامی باغ دا مالی. علی دی دھی دے ترائے وینا نال پتہ لگا جو مالک 4 سال بعد باغ چوالائیے آئے کر سکو تا 4 سالہ دی باغ دی آمدن دی گڑھڑی بنا کے مالکہ سمجھ کے او گڑھڑی علی دی دھی تے سار تے چوائیے سے. میں ہمیشہ انجے پڑے آئے گڑھڑی بھاری آئی آن دی اممہ تھکی یا حسین یا ساؤنڈ دا آواز کھولو جی ساؤنڈ دا آواز کھولو مائک کھولو سیدزادہ میں دو وین مہربانی جی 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 نہ ہاتھ جوڑو نہ ہاتھ جوڑو نہ ہاتھ جوڑو. سائی صابر سلطان سار چاونا ذرا سیدزادہ مرشد اور مجمج کوئی سید ہے او آپ سید ہیں جی میرے علم سے انہاں میں نے اینج کر کے چاکھے وضاحت کر میرے سر تے قرآن ہے صرف قصیدے نوے نہیں لکھے ہوئے اس سے قرآن دیاں آیتاں میں لکھی ہوئی ہیں جائے ویکھنا ہوئے باہر ویکھ لوے علم لے آؤ میں سر تے رکھنا میں کدا نہ پڑھا سید ہاتھ نہ بندہ میں کدی نہ پڑھا نہ کدی پڑھے آئی نہ زندگی یہ چکوں وات پڑھ ساں باغ نو لائی ودائی پانی آج دے بعد نہ پڑھ ساں میں نے کوئی مومن مجبور نہ کرے. سید دے بدے ہاتھ ویک کے انہوں پتہ لگ گئے جو مالکہ آ گئی جیڑے بیلچے نال پانی لائی ودائی. اینا اجر دیتا اس جو میں کوفہ دی مسجد ہے جو 19 رمضان بابے نو یا حسین الجلی یا بقیت اللہ الجلی یا منتقم. جی بابا جی نہ کرسن برداشت اتنا ہی کافی ہے. ہون میں ہاتھ بندہ تو ان زخمی دادی دا واسطہ اس تو اگے مجبور نہ کرنا میرے بدے ہاتھ ویکھنا انسانا گوشت دا دل ہے. میں تائیں آکھیا ہی نہ پڑھاؤ وطن آلے معاف کرنا میرے وطن دے سردار معافی دیونا سائی کڈو بڑا رو لے آنے بیٹا حوصلے نال جوانی مانو بڑے حوصلے نال بابا جی دے ہاتھ سیدزادے دے ہاتھ پکڑ لونا حوصلہ دیونا بڑے حوصلے معافی مانگدا انہاں ہاتھ نہ بدے ہوندے میں زندگی اچ کدا نہ پڑھدا. سائیں ذرا سار چاہو کھا میں ستا رکھاں تسا سیدہ ہائے کرنی ہے توڑی ہائے آمین شمار ہونی ہے شالہ پردیس اچ موت کہیں نہ ہوئے. دعا منگی کرو یہ وقت پردیس تا لکھی ہوئے مرد مر پوے شالہ مرنے لے شریف دی دھی وطن تو دور نہ ہوئے. کیوں پرددار جنازے دیاں اضافی شرعی ضرورتوں دیاں شام دا جنگل ہائے کرن والے مات چھوڑ دے ونا موبائل 2 منٹ کی بلا چھوڑ دے ونا موبائل زندگی دا پتہ نہیں سا دا وسا نہیں شام دا جنگل قاتلان دا ملک زخمی جنازہ زخمی سجاد سار جھولی اج پا کے لڑدا خون پوج کے بیٹھے آدم جنہ برکا لٹیا ہے کفن کدا دیں دے ہے. میں صدقے بائی پورے دن دی مجلس دا نتیجہ ہے. بابا جی حوصلہ بزرگ ہو بڑا حوصلہ تھوڑی مدد کرو میں ایک وینڈ تک کر لواں 2 ایڈے اوکھے لفظ میں امام بارگاہ منو کربلا بندا دچھا ہے
وقت پھر ہون نہ بابا جی مہربانی کرنا تو اندادی دے زخمہ دا واسطہ ہے احسان کرنا ہون میں جی میں گزر جاؤنا میں گزر دیونا اگر روایتہ پڑھن لگ گیا میرا وعدہ ہے جڑے 5-7 سید ہو تو ساں اٹھ کے نہ ویسو نہ میں منبر تو ٹور کے گھر ویسا ہائے کرن والے اللہ دی قسم ہے جے دیڑے کسی علی دی دی دا قتل پورا چپڑے یا نہ پڑھا نالا جیندہ راسی نہ کوئی سنا نالا جیندہ راسی جنت جو طاقت آیا انما یرید اللہ دا پردہ لگا حوا مریم تے آسیہ حضرت فضہ غسل شروع کی تا علامہ وزیر حیدر علی پر گلوان لے نجفی عالم دینہ درس خارج پڑے ہوئے 3000 کتب دی لائبریری رکھ دے وی رمضان گاڑ مراجے انہاں میرے تو پہلے لفظہ کیا ہی بندے روندے روندے گھرانو ٹور گیا بڑی دیر رو رو کے انہاں کیا ہی غسل دیگر شروع ہویا تے رات ڈال گئی میں صدقے ہو جاواں اچھا میں آگے جملے چھوڑن لگا ہوئی تباہ بیٹا بابا جی کلیم شاہ جی سید زادہ قاسم بھائی میں 2 جملے چھوڑیں دا پیا جو برداشت نہ کرے سن میں چاہنا میں آج علی مجلس اپنے وطن آلے ہیں دل تے لکھ کے جاواں کم از کم آج راتی بستر تے سمیں تے تین علی دی دی دا دکھ یاد آوے تیرا ٹھڈا سا ضرور نکلے جولی پھیلا سب تو اوکھی دعا زین چلے یا بھائی جان میں بڑا سچیندہ میں انہاں کیوں پڑی آتے بندے روندے روندے گھر ٹور گئے ساڑھا ایک رشتہ دار آئی جوان آئی 26-27 سال دا بچہ آئی عارف والے ضلع جہاد سے نال کار دے ایکسیڈنٹ جو دی موت ہوئی کسر عباس سائی والو دا غسل ہویا اسا 5 مرد غسل دیونا لے آسے تے 6.5 گھنٹے لگ گئے 6 گھنٹے بعد کسر عباس دے علم تلے وانج کے میں غازوں آکھیا آج تیری سین دا دکھ سمجھ آیا جیڑا جنازہ زخمی ہوئے او دے غسل تے ٹائم ڈھیر لگ دائے یا حسین جگر سنبھال مسائب پڑھ دا اب پھر بابا جی اب آکھیا نے سید تو اب معاف کرنا اب پڑھ دا مسائب میں جواب دے منا روندہ بندہ اسو بول کے جواب دے غسل دے بعد جنازے نو کی ضرورت ہے بولو اچھا بولو بابا جی کفن دھی امیر دی ہوئے تے بھامے غریب دی بزرگاں دا لفظ واجباً پڑھ دا قبریں ٹور گئے لفظ پڑھن آلے ہوا دین شریعت حکم نہیں بابا جی شریفاں چے کبوں سونی رسم ہے دیاں عیدی منگ کے لیں دیاں تے کفنی پیک کے دیں دیں بہن ہوئے میں بابے دا ایک لفظ آدھا مرحومہ دیں دیں بہن ہوئے نا عرب پتی دی نو تے بھرا ہوئے مزدور عید آلے دیں بوئے در وے دی راسی کیڑے لے میرا بھرا آسی بہنا عید معاف کر دیں دیاں کفن معاف نہیں کریں دیاں عید آلے دے ہڑے غریب بھرا ویڑے وڑے نہ ہاتھ ناب کے وکھرا لے ویسی تے آکسی توں کچھ نہ دے میں نے پتہ ہے توں غریب ہیں میں ساورے انو اپنے کولو بکھیسا میں نے بھرا عید دے گیا بہنا عید معاف کریں دیاں کفن معاف نہیں کریں دیاں کائنات چ ہکا بہنے سجاد دی زخمی کرنا علی بہن جائے شام چ رات روندے بھرا نو آکھے خون نہ رو میں کفن نہ مگ دی نشاہ جی تھوڑی جی مدد کر سو آواز نہ کھولو مائک کھولو چاچا نہ ہاتھ بدو تسی بزرگ ہو کوڑی چٹی دے کیوں ہاتھ بندے ہو میری نوکری نہیں ہکو بہنے سجاد دی زخمی جائیں آکے خون نہ رو میں کفن نہ مگ دی وگر نہ بھرا نراز ہوئے نہ مینون تے موت دا ویلا آپ ہوئے پترانو اکسی جنازہ رکھیا ہے نہیں بلندہ تامی میرا مانے میرا کفن ضرور لے آسی قسمت علی دیاں دی عیدہ لمن دا ٹائم آئی تا بابا ماریا گیا جدہ کفن دا ٹائم آیا تا پیکا بچیا کوئی نہ 15 رجب ڈھلی رات شام دا جنگل پردے دے اندروں فضا کے کفن ایک واری تا سجاد جھان پہ وات موڑے تو پرانی ابا لا کے اتوں راواں دی مٹی چھاڑ کے تے کانڈ پیچھے ودا گیا کیا نے میں غریباں بان ویسی کفن جنازے دیاں 2 ضرورتاں پڑھدا ہو سکتا ہے میں تھائی ممبر چھوڑ جاواں دعا آپ منگ دے روے آئے
تھوڑی قبول ہائی تہاں جلوڑی ہو سکتا ہے میں شہادت پڑھن دی ضرورت اس تو اگا نہ رہے اگلی ضرورت ہے جنازہ نماز جنازہ بھائی جان بنگے دی مسجد چلان ہوئے پرو دریا دکت دیتے کوئی لا وارث جنازہ پی آئی وارث کوئی نہیں لدا آؤ ادھا جنازہ پڑھنے بھائی جان ہر کوئی گھروں اٹھی پوسیدہ 20-50 بندے ادھے جنازے چٹور ویسے مجھندا نہ ہی کہیں نہ اندہ ہوئے قسمت علی دیاں دی آلیہ دا جنازہ پڑھنا یہ ایک سجاد پڑھا منالا پچھے ایک محمد باکر پڑھن والے جنازہ مکات دمشق دی مسجد جو آواز آئی اشہد ان محمد الرسول اللہ مدینے الہد کر کے آدھے نانا امت نو آکھ یا تیرے نا دیا ازانہ نہ دے میں یا تیریاں دیا نو نہ مارے پڑھتا جی اگلی ضرورت پلنگ چارپائی میں 2012 تائینے پڑھتا ہوں جنت جو پلنگ آیا ذاکرہ اس لفظ نو بدل کے پتہ نہیں کیویں پڑھے ہے قرآن سارتے رکھتا 12 ذی الحج بڑا تھلا شیعہ میانی ملتان میں عالیہ دی شہادت پڑھی آگا نسیم عباس ویل چیئر تے روندے بیٹھے میں منبر چھوڑے انہاں میری کلائی نہ پلی انہاں کے پتر تو 3 دفعہ کھے سونا پلنگ آیا بچیاں نو غلط فہمی ہو سکتی ہے سنی مہمان آندر متا او سمجھن جو وڈے نواب پیو دی دھی آئی رئیس چاچے دنوں آئی کوئی قیمتی پلنگ آیا اسی انہاں کیا سیدہ حکمن پیادہ دنیا جتھے پڑھیں میں زامنہ انہیں ہی پڑھیں کوئی پلنگ نائی 18 برامان دی بہن جعفر تیار دنوں علی دی دیدہ جنازہ جامن استے شام دے جنگل جو سجاد 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیا اتے بانی مجلس سوال کیتا ہے انہاں کہ جنازہ چاندن 4 مرد دست سی علی دی دیدہ جنازہ کیویں اٹھیا تو سا سید میری آج علی گالی یاد رکھنا بابا جی مرشد میں نوکراں کمیاں دی اولاداں اے بدے ہتھاں نال میری گل یاد رکھنا ایک واری شام الموں کر کے جناب فضا تے سلام کیتا کرو امتی بے شک بھلن پہ سید نہ بھلے کرو نسلہ قیامت تک سادات دیاں مقروض ہیں سجاد بادشاہ دی اکھاں دا خون بونخان دی ود پیا ہولے ہولے بیٹھے آدھیں جنازہ کون چویسی فضا کول آکے پرانی چادر نال اکھی چو خون پوچھ گیا دیئے رو نہیں تے اتنا دا شران دی پیو پتر چالے سا اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان شران دیو یا حسین یا حسین اتھائیں ادھا باندھ پڑھتا تے راضی رونا میرے چھ ہمت نہیں طاقت نہیں میرا دماغ پھٹتا ہے اللہ جانے کی ہو جائے مسلمان آن کہندہ کلمہ پڑھ دے آن میں نہیں جاندہ سراندی پیو پترہ اوکھا چایا توڑے ضعیف آئی ہون تا پلنگ پڑھتا روانا بھائی جان کیوں بابا جی ہون اجازت پلنگ پڑھتا روانا توڑے بڑھڑی آئی پچھلے 2 پاوے کم دے ہتھاں تے کلیا جا کے آدھیے مدینے مریا پیکا کفن ہویا بھرا جنازہ چینیا اگلے قدم تے کوئی ویلا یاد آیا فضا دیئے آج تیرا اکبر ہویا کار تیاری ماتم دی مجلس میں ان سمجھ ہوڑ پیا پڑھتا اور ماتمی ازاد آ رہا ہوں اکبر دا نام آیا سجاد دے قدم روک گئے ایک ہاتھ نال پلنگ سنبھال کے چاچا جی دو جاہت کربلا ودا کے رو رو کے کھلیا دل جلدی آما جنگل چمر گیا امام دی آواز کربلا گئی بہن دی موت سنی قبر حسین دی شکوئی اکبر دا سینہ چوم کے آدھن اٹھی چھوڑ مزار تے شام ونے میرے نانے دی تصویر ماں مر گئی
راضی رسو ویرن راضی رسو بادشاہ دی غیبت کبرا دی قسم ہون میرے چ ہمت نہیں تسا ذاکر تا جان دے انہیں جو 20 منٹ دا مضمون رہندا ہے مگر ہون ہمت نہیں راضی رسو اتھائیں ایک وین آدھا تے وہ آدھا جیڑا شاید اس بچے نو یاد ہوئے اچھا میں نے جواب دیو کہا اللہ پتر نصیب کرنے ساتھ جو ماریا کوئی آیا اے بھی شریفان دی رسم ہے نا جو کئی پردادار مر ونے تا پہلے موت دی اطلاع پیکے انو سجاد ساتھ ایک ماریا کون سمجھ کے آئے کرے سی تے پیکے بہوں پاس سے آ گئے کوئی کربلا چوں کوئی نجف چوں کوئی مدینے چوں کوئی کہے جنگل چوں جدا اچھا جنازہ قبرستان بھائی جی ویندہ پی ہوئے نا تے کوئی مہمان آون یا دن رکھ چھوڑو انہوں منہ اکھاؤ دیدہ تو سارے اس ویلے آئے جلے قبر نیڑے آئی تیری ہائے تو صدقے بھائی اتنا مسلسل کون روے جتنا تو سرنے ہوتے جی میں تو سرنے ہو جتنی دعاواں کراں گھاٹن جدا سارے سجن آئے نہ ایک دفعہ کفن چ آلیا نگاہ سجے کھبے کی تھی این رٹھا جی میں کہیں دی تلاش ہوئے سجاد آدن اممہ کہن پہ گلیں دے بی بی آدن سارے جو آئے نا میرا علمہ کیوں نہیں آیا سجاد آدن ہوئے کھو کلہ دور بیٹھا روندہ ہے رو رو کے بیٹھا دے میرے بازووں میں نا جنازہ میں آپ جوامہ میں صدقے ہو جاواں و تلی اگم دن آدن سجاد تیرے حصے دی مائے جے آنکھیں تا دینال تو گلہ میں علی بھی کر لما سجاد آدن جی دادا بسم اللہ لف سمجھے بھائی علی نیڑے آکے بڑا سنبھال کے دید سارتے ہولے ہولے ہاتھ رکھ کے کھلے آدن پوچھنا آیا تیرے غازی زندگی وچ تیرا فلک نے ویکھیا دل کرے تا ہاتھ چھوٹائی لے ہمیں تیرا بھلک نے ویکھے آسایا نہیں میں سکھنا دنیا دنیا تے میرے کی میں بولیے نال شرابی کی میں بولیے اللہ اللہ